حضرت امام جعفر صادق علیہ السلام فرمائیں بچو اس انسان تو جس دا کردار پس فطرت ہے مگر آدھے کہ میں شیعہ امام جعفر صادق ہاں علی دا شیعہ او شیعہ امام فرمیندے جیڑا اپنے شکم کو اپنی شرم گاہ کو حرام تو بچاوے تے وقت جہاد کرے اپنے نفس دے نال تے وقت جیڑا کم کرے اللہ دی رضا تے خوشنودی دی خاطر کرے تے ثواب دی نیت خالق رکھیندا ہوئے عذاب تو ڈردا ہوئے امام جعفر فرمینن اگر ایسا بندہ دیکھو تا سمجھ ونجا ہے جو شیعہ امام جعفر صادق علیہ السلام دا علی علی ناز حرم کا بھرم